بھج گئی بھائی، بھجو، بھجو، پھڑو ایہنوں۔ پھڑ لو، پھڑ لو۔ ایہہ اوہ بطخ آ جیہڑے اسیں پہلے بچے کڈھائے سی، اوہناں دے تن بچے آ۔ اک دن باہر پھردا، پتا نئیں کسے شے نے پھڑ لیا یا پتا نئیں مر گیا۔ ویکھو، اتے وڑیا ٹب دے وچ، نہا رہیا۔ ایہناں نوں اودھر لے کے گیا، ایہناں چ کوئی نئیں وڑیا ایہدے وچ۔ ایہہ وی چنگا لگدا ہے۔ ٹھنڈا پانی اگے بھریا سیگا۔ اے تیری خیر، ماشاءاللہ۔ لو جی، اسیں ہن آ گئے آں جی، ٹھیک اے۔ بابے نے سانوں خبر دتی کہ میرے کول بطخاں آئیاں، ایہناں نوں چوزے سیل کیتے سی۔ آہ تھلے پھردے پئے جیہڑے، آہ جیہڑے آ، ایہہ چھاواں دے کے گیا سی جی۔ آہ تھلے پھردے۔ نئیں، میرے خیال آہ لگدے آ، اوہ اپر والے جیہڑے۔ ہاں، آہ وا، وڈے آ تھوڑے۔ لو جی، سلپ لگن لگی سی، شکر آ بڑی بچت ہوئی آ۔ اوہ توں بھائی ہونی سدھا میں تے تھلے آیا۔ تے ایہہ بطخاں جی، ٹھیک آ، اوہناں تاڑیاں ہوئیاں آ۔ اک نر آ جی اوہنے کہیا تے تن مادیاں آ۔ ایہناں دی تے مت ای بڑی ماری پئی اوئے، بڑی مت ماری پئی ایہناں دی تے۔ ساڈیاں ویکھ لو ماشاءاللہ کڈیاں صحت مند آ، ایہناں دے پر شر ٹٹے پئے تے برے حال ہوئے پئے۔ ایہہ جی ایہناں دے کول تن مادیاں تے اک نر آ۔ اک مادی تاں ساڈی مادی نال دی اے نا، ایہنے اوہ بچے کڈھے ہوئے آ۔ پر اوہنوں کوئی اک بڑی حیرانگی ہوندی آ جو چٹیاں جیہڑیاں، ایہناں دے بڑے حالات خراب آ۔ چلو ہو جانگیاں سیٹ، اللہ خیر کرے۔ تے باقی اوہ مگھاں پھردیاں پئیاں، ایہہ مگھاں جوان نئیں لگدیاں، بچے بچے ای لگدے ہلے ایہناں دے نے، کیونکہ مگھاں دے مینوں چھاویں بچے جیہے لگدے جداں نا۔ ہاں جی۔ آہ بطخاں جیہڑیاں۔ سینٹر والی نیں۔ کی کریے اسیں ایہناں نال؟ دیکھ لو کی کرنا۔ پیسے بابے نے منگنے بڑے آ۔ ٹھیک آ، آپاں انج کریے، بابے نوں سودا نہ مار لئیے، چکوراں دے دئیے ایہنوں۔ ایداں کر لو۔ ہیں؟ ایداں کر لو۔ اپنا کول نر ہیگا، چکوراں جیہڑیاں نئیں پھردیاں۔ لے میں کہندا چارے جانے آں۔ صحیح۔ ہیں؟ صحیح، صحیح۔ نر اپنے کول دو وڈے پہلے آ تے اک ہو گیا تن۔ سگوں نر رکھنے چاہیدے، جنے نر زیادہ ہون گے نا، اونے جیہڑے آ انڈے نا، اوہ زیادہ ہو۔ فرٹائل ہون گے، خراب نہ ہون گے، بچے بنن گے۔ میں تے کہندا بابے نال سودا ماریے، چارے چکیے، کتے شہر چ پئیے، کتے پھڑ کے لے جائیے۔ ایہناں نوں لے کے چار سائیکل تے نوا کے سدھا 4-5 دن، ہفتہ ایہناں نے رج کے جدوں فیڈ شیڈ کھادی، ایہناں نے پر پُر عین سیٹ ہو جانے۔ ساریاں لے جائیے؟ ساریاں لے جائیے۔ ہیں؟ آہو، بابے نال سودا ماریے، ساریاں لے جانے کتے۔ ساڈے ایتھے آئیں سودا ہو رہیا، ٹھیک اے۔ آہ جوڑا منڈا ویچن آئے جی مشکیاں دا۔ سودا ہو رہیا ایہناں دا۔ تسیں دسو جی کنے کو دے ہونے چاہیدے؟ ایدھروں صحیح نظر نئیں آ رہیا، ایدھروں نظر آئے گا، ایدھروں روشنی صحیح آ رہی اے، ہن نظر آ رہیا جی۔ لو جی، سودا ہو رہیا ایتھے ایہناں دا۔ اوہ پیسے لا رہے، کنے دا ہونا چاہیدا مرغا مرغی۔ چنگے آ، سوہنے آ، ماڑے نئیں ہیگے۔ باقی پھڑ کے تاں نئیں ویکھے نا، تہانوں پتا کہ پھڑ کے وکھانا پلیتی ہیگی۔ پر سوہنا کلی تاج مرغا چنگا۔ ہاں، کانا اے کپ توں۔ لو جی، ایہنوں لگے ایہناں نوں پیک کرن۔ میں پھڑاں کہ توں پھڑے گا؟ تسیں پھڑو بھائی، مینوں ڈر لگدا۔ سودا مار لئے بابے نال چکوراں دے نال۔ دو چوچے نے سامنے چار۔ چار، چار۔ دو کہیا سی بھائی، بابا منیا ای نئیں۔ دو تے بابا نئیں منیا، چار چوچے دینے چھوٹے جیہڑے نویں نکلے۔ تے باقی جیہڑے آ دو چکوراں دینیاں۔ چکوراں دینیاں تے چار بطخاں لے لئیاں جی، بسم اللہ کر کے۔ میں قابو ہی نئیں آؤنا۔ اوہی گل ہوئی نا۔ اک اپنے مقدراں چ نئیں ہے بھائی۔ کیوں؟ اوہ بھج گئی۔ مقدراں چ آپاں لکھ لینی آ۔ سودا کیتا، ہن تے پھڑاں گے۔ اوہ بھج گئی بھائی، بھجو، بھجو، پھڑو ایہنوں۔ بولو، بولو۔ جاوے نا بابا جی اج۔ پھڑی گئی بابا جی۔ پھڑی گئی۔ تیری ویڈیو بناؤن دی پئی، اوہدے ساہ دیکھ کے نہ چڑھیا۔ ہائے۔ آہ چکنا جیہیاں دھپے پئیاں۔ بابا۔ بابے دی مدد بھائی، بابے دے پاسے۔ اوہ ایتھے چنگی بھلی ہتھ آؤن لگی، ساڈے نکل گئی۔ میں تے کہیا کار تھلے آؤ گی لگدا۔ ایہہ توں جو موبائل لے کے دوڑدا رہیا مگر، تے ماما بطخ آ چلی گڈی سارے، تے بطخ تے پھڑ۔ ویڈیو بنو سما مزہ آؤگا یار۔ مزہ کاہدا ماما تے 1000 روپے دی بطخ دا بیڑا غرق کر دینا سویرے سویرے۔ دس کھول آؤن وچ کوئی جیندیاں ہی آ، جیہڑی ڈری ہے کتے۔ اوہ تھلے بیٹھی وڑ کے۔ پتا نہیں لگدا، تن تاں جیندیاں ہی لگدیاں۔ ایہناں نوں نا آپاں ایداں نہیں چھڈنا ہیگا۔ ایہناں نوں اک واری پہلے نا آپاں نہوا لئیے اچھے طریقے نال نا، اوتھے اوہ جتھے ٹب نہیں رکھیا ہیگا، اوتھے نہوا کے ایہناں نوں آ جا فیر چھڈدے آں۔ تے تاکہ، بلکہ میں کہندا ایہناں نوں چھڈیے ہی نہ ہجے ایہناں نوں۔ جے ایہناں نوں چھڈیا تے ایہہ نہ ہووے فیر ترٹ ہو جان، تنگ کرن گیاں۔ ایہناں نوں کھڈے چ ہی بند کر دیندے آں۔ اوداں تے ایہہ ایہناں نوں بیماری شماری گھٹ آندی، بہرحال ایہناں میں پیر پور چنگی طرح دھو لئے، ایہناں نوں صاف ستھرا کر لیا، ٹھیک ہے، تاکہ واری واری میں کہیا ایہناں نوں چھڈدے آں ایتھے ذرا۔ چلو جی، بسم اللہ جی۔ کچھ نہیں، ایہہ نہیں جاندے، دروازہ لایا ہویا نا۔ اوہ دوسریاں بطخاں نال رل جان گے، سگوں سوکھا رہو گا۔ تے لبھ رہیا ایہناں نوں۔ لو شاما جی، اگلی کڈھو باہر۔ ایہہ نر آ، ہاں جی، ایہہ نر آ اک۔ بڑا خوش ہو گیا، کہندا گرمی بڑی سیگی، بھلا ہووے تہاڈا، نہوا تا تینوں۔ دو چھٹیاں آ۔ فیر ایہنوں شاما جی پیپ نال مارو پانی اچھے طریقے نال ذرا۔ میں نا ویڈیو بند کراں ویرو، تے اک واری چنگی طرح نہوا لئیے، ایہناں دے پیر پور صاف کر لئیے اسیں۔ لو جی، ایہہ جے ماشاءاللہ ساڈیاں اندر کھڑیاں تن بطخاں پہلیاں، اک ایہناں دے نال دیاں کتوریاں چھوٹیاں نیں مار دتی سی چٹی گردن والی، ٹھیک ہے، جیہڑی سانوں اوتھے گفٹ آیا سیگا۔ تے اک نے انڈے بچے کڈھے ہوئے آ اوہناں دے وچوں۔ ماشاءاللہ اک ساڈے کول فیر واپس آ گئی ایہدے نال دی، ٹھیک ہے۔ تے اس توں علاوہ وی جیہڑی ساڈے کول گھر بریڈ نکلی سیگی، ایہہ جیہڑی آ، تے ایہہ اوہی اوہناں دے بچے ہی آ جیہڑیاں سانوں اوتھوں آئیاں سیگیاں۔ آہ تن ماشاءاللہ ویکھو نا، ساڈے آہ 2 مہینے 10 دن دے بچے ہوئے آ تے آہ وڈیاں بطخاں اڈلٹ آ، حساب لا لو۔ بچے ماشاءاللہ صحت مند نیں۔ اوہ باہر کھلیاں کتے گھر دے باہر اوہناں نے پھردیاں پھردیاں رہندیاں، سیوا سوبھا نہیں اوہناں نے کیتی، اس کر کے لیسیاں نیں۔ تے تہانوں میں ہن اپنا وڈا میل چیک کراواں، کدھر گیا وائٹ جیہڑا اندر آ۔ ٹھیک ہے، آہ ویکھ لو، 2 مہینے 10 دن دا بچہ تے اڈلٹ بطخاں دے سائز دا فرق تسیں ویکھ لو، ویڈیو چ واضح ویکھ سکدے آ۔ سیوا نا میوا ہی اے ماشاءاللہ، روٹیاں کھاندے، فیڈ کھاندے آ، باہر وی پھردے آ۔ ہن تے پانی دا انتظام پکا ہویا۔ چھوٹا بچہ اوہنوں اگے لائی پھردا، میل آ جیہڑا پچھے آ نا وائٹ، ایہہ ایہنوں اگے لائی پھردا چھوٹا بچہ۔ تے میں تہانوں وڈا اپنا اک آہ وی میل تسیں ویکھ لیا نا، میں تہانوں اپنے والا میل چیک کرانا۔ ہن چیک کر لو وائٹ، تے ایہہ وائٹ دے اگے کھڑا اوہ خاکی کیمل دا۔ نسلاں دا فرق آ نا۔ پچھے جیہڑا وائٹ آ، ایہہ وی میل آ، تے ایہدے اگے جیہڑا کھڑا وا خاکی کیمل، اوہ وی میل آ۔ ہن ساڈیاں بطخاں دی آپس چ انڈرسٹینڈنگ آ، ایہہ جدھر جاندیاں ساریاں اکٹھیاں لائن سر جاندیاں۔ تے انشاءاللہ تعالیٰ 2 کو ہفتے لگنے آ اللہ دے حکم دے نال، اوہ وی جیہڑا میل تے فیمیل نال ایہناں ورگے عین صحت مند ہو جان گے۔ خوراک کھان گے نا جو اچھے طریقے نال، تے فیر انشاءاللہ تعالیٰ صحت مند ہو جان گے۔ ایہہ جی ماشاءاللہ جیہڑیاں لیاندیاں نویاں، شامیں ویکھیو، اودھر تے نہیں چل گئی اوہ چوتھی؟ ایہہ برانڈے چ؟ کمرے چل گئی؟ لے آ اوہنوں باہر کڈھ دے نال یار، ایتھے پھرے ترے ذرا، تھوڑا جیہا اوہدی دل لگی ہووے، تھوڑی ایہنوں دوسرے پرندیاں دے نال کوئی دوستی ہووے، پچھان ہووے، فیر نا ٹینشن گھٹ جانی اے۔ باہر وی جان گیاں تے پھردیاں وی رہن گیاں نا، فیر اکٹھا گینگ بن جاندا آ، فیر ٹینشن نہیں ہیگی۔ کیونکہ ہمسایاں نے وی رکھیاں ہوئیاں بطخاں جیہڑیاں کل تہانوں ولاگ چ وکھائیاں سی نا آندیاں ہوئیاں۔ ایہہ نہ ہووے اوہناں نال مکس ہو کے چل جایا کرے تے نت دا ایہی رولا رہوے۔ اس کر کے ذرا آپس چ ایہناں the understanding ہو جائے گی نا تے بہتر آ۔ فیر نوائیاں ہن اپنے وال شال چھنڈ رہیاں نیں۔ لو جی، چراگاہواں نوں وی پانی لگ گیا۔ کل اوہناں نے ہل مارے سیگے تے اوہ اینڈ والے ڈیرے والیاں دیاں دو بطخاں نیں وڈیاں۔ ایہہ اوہ مادی اے تے ایہہ نر اے میرے خیال۔ وائٹ مادی اے، دوآ نر اے۔ تے آہ جیہڑا نا ایہناں نے اپنا، اوہ وی اج پانی چ نہان لگیاں ہوئیاں، پانی لگا نا۔ اوہ ساڈے والیاں میرے خیال آہ بیٹھیاں، پتا نہیں ڈردیاں نہیں بڑیاں، اندر جیہیاں نہا کے ہٹیاں باہر۔ ایداں دے کھلے پانی دے وچ بڑے خوش ہوندے پرندے۔ ایہہ چاچے گوانڈھی والیاں میرے خیال، اپنیاں نہیں آ اوہ۔ آہ ہن اسیں نواں نر لے کے آئے، اوہ سیم ایہدے ورگا آ۔ نہا کے ہٹیاں نیں، پر شاید جیہڑے دس رہے آ کہ ہن خشک ہوئیاں ہوئیاں نیں، اپنے آپ نوں نا خشک کر رہیاں۔ ساڈیاں تے باہر ای نئیں کڈھیاں ہونیاں تاکہ رل مل نہ جان ایہناں نال۔ فیر اگلے دن دا ولاگ آ، ٹھیک آ جی۔ میں تہانوں پہلے دسدا، لے بچیاں وی کن شن کھڑے کرنے شروع کر لئے۔ ویکھو ذرا، بڑے آرام نال پنجرے چ مست ہو کے پئے۔ ایہہ ولاگ آ جی اگلے دن دا، تے ولاگ دے وچ تہانوں میں ایہہ وکھانا چاہنا آں، ولاگ تہانوں ایہہ شاید دکھانا چاہنا کہ لگدا صلح ہو گئی۔ ویکھو، چٹی بطخ، چھوٹے بچے تے اک آ وڈی جیہڑی آ، ہن پتا نئیں ساڈے گھر والی اے یا دوئی آ، پر چٹی بطخ ایہناں نال ایڈجسٹ کر گئی اے۔ ساڈی آواز سن کے بلو وی ستی ہوئی اٹھ گئی، اوہنے کہیا لے وی لگدا کیمرہ لے کے نا سر تے چڑھیا ایہنے۔ چٹی دی مطلب صلح ہو گئی، رات دے سارے اکٹھے کر کے تاڑے سی ایسے کر کے نا۔ چنگے بھلے ایتھے کھڑے سیگے، سانوں دیکھدیاں سار ای دوڑ لا تی۔ بطخ کہندی، "آ جاؤ، آ جاؤ، کتے پھڑ ای نہ لین۔" اوہ نئیں کتے لے کے چلے تہانوں اسیں۔ ہیں؟ ہاں، اوہ پانی پین لگے، پانی پین لگے۔ لو جی، میں ہن ای پہنچیا تے پکھا شکھا وی باہر ای پیا، ایہنوں چک کے اندر کردے آں، ٹھیک اے، کیونکہ دھپ بڑی اے اج، گرمی بڑی ٹکا کے لگی اچھے طریقے دی، جیہنوں کہندے نا اچھے طریقے والی۔ اج یقین کرو گرمی پے رہی اے۔ ہیں؟ آہ ویکھو، ایہنوں اک واری فیر بھردے آں، پانی تھوڑا جیہا ڈاؤن ہویا وا۔ اورلی سائیڈ تے بنی جیہڑی برابر کردا تاکہ پانی تھوڑا گہرا ہووے تے بچیاں دے نہان شہان نوں ذرا پانی نا چنگا تکڑا ہو جائے گا ذرا، تے اوہ بھر جائے گا صحیح۔ آہ ٹریڈمل دا بڑا فائدہ وا، ایہدے تھلے وڑ جاندے آ۔ ویکھو، ایہدی چھاں رہندی اے، ایہدے تھلے پانی چھڑکیا ہوندا، ٹھنڈی ہوندی اے، ایہدے تھلے وڑ جاندے آ۔ یا کوئی خطرہ محسوس ہووے تے بطخ بولدی روندا لے جاندی آرام نال۔ اوہ ویکھو، ہن لگا کہ ایہناں بندیاں سانوں خطرہ آ۔ اوہ گئی بطخ۔ تے اوہ ویکھو جی، واری واری سارے ہن اندر آ گئے نیں ماشاءاللہ۔ چلو۔ لو جی، ہن ویکھدے ماشاءاللہ ایدھر جیہڑا آہ بیٹھا ہویا آہ والا، آہ نڈھال جا کے پانی دے کول ای بیٹھا اک۔ ایہہ اودھروں بطخ دا بچہ، ابو کہندے نڈھال ہو کے ڈگ، ایہنوں ماریا ہویا وا نا، سر زخمی ہویا ہویا وا۔ او نئیں، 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 ایہہ سر زخمی ہویا، نوانا سر تھوڑی، ایہہ بھاویں چوزیاں نے ماریا ہووے ایہنوں۔ آہ ویکھو نا، سر زخمی ہویا ہویا وا، اوہنوں ماریا ہویا ایہنوں اوہناں نے۔ ہاں، اوہناں نے ماریا مرغیاں چوچیاں نے۔ ایہنوں اوتھے ای چھڈ آئیے بطخاں کول، اوہی ٹھیک آ۔ آہ ویکھو، ایہنوں ماریا مار کے، ایہہ مینوں تاں لگدا جیہڑا سیل چوچا نا، جیہڑا وچ پھردا آ جیہڑا آ، ایہنے چکیا ای۔ ایہناں چوزیاں نوں میں کل ای کہیا سیگا ویڈیو چ کہ ایہناں نوں علیحدہ کر دئیے۔ اوہ چکور دا وی بچہ ہویا اک۔ اوہدا وی لک چھلیا آ، دیکھ۔ اوہ اک بطخ دا پرے اوہدا گلا وی آ۔ کیہڑا؟ اوہ پرے اوہ والا پیلا۔ نئیں، نئیں، اوہدے ویسے وال جھڑے، اوہ خراب پیر والا جیہڑا آ۔ آہ جیہڑا اینوں آندے۔ ہاں، اوہدا پیر وی اک ٹھیک۔ تے چوزے کڈھ کے نا دوسرے چوزیاں نال چھڈی، اوہدا بچہ وی لنگڑاندا پیا۔ تے ایہہ کل دے نکلے آ۔ ایہہ پہلے دا نکلیا آ۔ ایہہ جیہڑا راتیں نکلیا سی، مطلب کل صبح دا نکلیا سیگا۔ ہن جا کے 24 گھنٹیاں بعد ٹھیک ہویا۔ ایہدے نیچے والی جیہڑی جگہ اے نا، جتھے ایہنوں خوراک ملدی اے، اوہ ایہدی بڑی پھلی ہوئی سیگی۔ فیر اس کر کے ایہنوں رات دا انکیوبیٹر چ ای پیا رہیا تے ہن جا کے ٹھیک ہویا۔ میں تاں کہندا ایہناں نوں انکیوبیٹر دے وچ رکھیے تاکہ ایہنوں ہیٹ شیٹ صحیح ملے۔ ایہناں سٹاں دی وجہ نال ایہناں بوہتا برا حال کیتا ایہناں نے۔ تے کنے ہن؟ 4 تے 2 6 تے 4 10 تے 1 11، 12 تے 13 ہو گئے نا، 11 پہلے سیگے، ہاں، دو آ ہور نکلے آ، اوہ زخمی ہو گیا ایہدے وچوں۔ اوہ خراب پیر والے تاں ہن تاں ویسے وال لتھے ہوئے آ، پر ہلے کہ ہن تاں ماشاءاللہ ٹھیک آ۔ اوہ چوہدری صاحب تھلے لتھو ایتھے، ہاں۔ چکور دے پیر تے سٹ لگی بچے دے۔ اوہنوں وی پھڑ کے دیکھدا، اوہنوں کی ہویا یار۔ ایہنوں نا حاضر موقع انج کریے۔ ایہنوں فیڈ شیڈ کھلا کے نا، بلکہ انکیوبیٹر چ رکھیے۔ ایہدے نال اکھ تک وی آیا ہویا سارا، چنجاں بڑیاں لگیاں ایہدے سر دے اتے۔ ایہنوں ماریا بھائی چوچیاں نے ای آ، یا ایتھے سیل نے ماریا تے اوہناں نے ماریا۔ ہن ایتھے چوزا تے ہور کوئی نئیں ہیگا نا۔ صرف اک اوہ آ چکور والا جیہڑا آ، باقی ہور کوئی نئیں ہیگا۔ ایہنوں اندر رکھدے آ اوتھے، کی کہندے یار، انکیوبیٹر دے وچ، تاکہ ایہنوں ہیٹ شیٹ ملے۔ اک تاں ایہدے وال خشک ہو جان گے، دوآ ایہنوں تھوڑا سکون ہوؤگا۔ تے ایہدے سر تے نا کوئی دوائی وی لا دئیے، ایتھے پئی ہونی کوئی کریم شریم یا کوئی شے نا زخماں والی، اوہ تھوڑی جیہی ایہدے سر تے لا دئیے۔ بند کر لے۔ آہ جنتر رکھیا سیگا میں تھوڑا جیہا، سیرپ وی بطخاں نوں دینا اے۔ تے میں کل نویاں لئیاں نیں نا، ایہناں نوں دینا۔ تے کریم پئی سی ڈاکٹر۔ اور تسیں آ جاؤ پہلے سنگل مار کے۔ کھلارا وی بڑا پیا اج۔ مینوں تے لگدا ایہدا اینڈ ہون لگا۔ کیہدا، چوچے دا؟ اوہ نئیں، اوہ نئیں۔ پیر دی قبر بنایا کر۔ پٹھیاں گلاں ناپ شناپ نہ کوئی کیا کر، صحیح گل دسیا کرو ذرا۔ آہ مرہم پئی آ، لا دینے آں۔ اصل ایہہ آ بچہ، اوہدی لال مرغی نہیں سی؟ جی۔ اوہنوں مرغے نے اینا ماریا سی نا، سر ہی پاٹ گیا سی۔ اوہدے تائیں تیل تے ہلدی لائی اے، نالے اوہنوں سیپٹران دی دتی گولی۔ اوہ وڈی مرغی سی، اللہ دے نال ہو گئی سیٹ۔ ایہدے دماغ چ لگی سدھی، جداں بندیاں دے نہیں کہندے دماغ چ لگی تے تھاں تے فوت ہو گئے، اوہ حساب آ۔ باقی حالت ایہدی نازک ہی اے۔ کوشش کردے آں جی، جے اللہ پاک نے تے زندگی لکھی ہوئی تے بچ جائے گا۔ ویکھ نا، جتھے جتھے ایہدا زخم سی نا، اوتھے اوتھے میں دتی اے لا سارے۔ آہ دے۔ ایہنوں انکیوبیٹر رکھ دینے آں، باقی اگانہہ ودھی ہوئی زندگی تے بچ جائے گا۔ آ یار، ایہنوں اوتھے انکیوبیٹر چ لا۔ یا اللہ سوہنیا، جلدی کر۔ سامنے رکھ دے تاکہ نظر وی آندا رہے۔ بلڈ نکلدا پیا، ساہ لین جوگا نا ہو گیا وا، ٹھیک اے۔ ایہہ چونجھ کھولدا پیا بچہ۔ ایہنوں ہن شام تک جے نکل آیا ٹھیک، نہیں شام نوں کڈھاں گے۔ اوہناں بلڈ جیہا آ رہیا وا، جدوں بلڈ آندا نا، اودوں کم خراب ہوندا وا بھائی۔ لو جی، پہلے تے اسیں دتی سی کڈھ ٹرے، تے ہن تجربہ کیتا تے سارے ایہدے اتے ایس ٹائم آہ لین توں اک، دو، تن، چار لیناں ماشاءاللہ ساریاں اصیلاں دیاں نیں، ٹھیک آ، لال مرغے دے۔ آہ جیہڑے چھ ست، تن تے تن چھ آنڈے، ست آنڈے پئے چکوراں دے آ۔ آہ چار تے تن چھ آنڈے بطخاں دے آ۔ ایدھر وی تن اصیلاں دے پئے آ۔ سارے اپنے گھر دے آنڈے، تریکاں لکھیاں ہوئیاں آ۔ ہن میں تہانوں نا جی ٹرے روٹیٹ کر کے دکھانا، ایہدا بٹن آ۔ بار بار نا ہتھ نہ گھمانا وی آ۔ ایہہ ویکھیو ذرا، آف کر کے آن کیتا جے۔ تے ایہہ نظر آ رہیا آنڈے ہل رہیا جے۔ آہ غور کریو ہن، ایہہ ایہنوں کہہ کھبے پاسے نوں، تے ایہہ ہن گھم پیا جے ایس پاسے نوں۔ کلا کلا آنڈا گھمان لئیے، اسیں کہیا بہتر ایہی اے کہ ایہدے نال ہی اپنا نا آپ ہی اک دا بٹن آن آف کر کے گھما تا، کیونکہ سب توں پہلا تجربہ ساڈا بڑا گندا رہیا سی۔ جیہڑے اوتھوں آنڈے آئے سیگے، اوہناں چوں وی ساڈے والیاں چ بچے نکل آئے سیگے، جیہڑے پشاوروں آنڈے آئے سی، اوہناں چ نہیں نکلے۔ ٹھیک اے جی، نظر آ رہیا اے، اچھے طریقے نال روٹیٹ ہو رہے آنڈے۔ ایہناں نے جنا گھمنا، ایہہ پاسا مار لیا، ہن اوتھے ایہناں نے کھلو جانا آ۔ تہانوں ہن اگلا حل وی دس دین لگا نا، ایہدا کی کرنا سی، یعنی اسیں کیتا کی آ۔ اسیں چاہیے تے اینے آنڈے ہی ایہدے وچ ہور لا سکدے آں، تقریباً 20-30 آنڈے ایہہ چ ہور لگ سکدے آ۔ اوہ ہن دیسیاں دوسیاں تے رکھ کے تجربہ کراں گے، فیر سانوں پتہ لگے گا اسیں کامیاب ہوئے کہ نہیں۔ دو چار آنڈے ویسے نا نیچے رکھ کے تجربہ کراں گے۔ تسیں ویکھیا نا کوئی سپیس خالی ہیگی اک سائیڈ تے، تاکہ ایہہ ٹرن صحیح لیندی رہوے۔ تے آہ آنڈا میرا لگدا میں غلط رکھ دتا آ۔ ہاں، ایہنوں ایداں رکھنا سی الٹا، تے میرے کول چونجھ والی سائیڈ اپر آ گئی۔ تسیں نہیں ویکھ لو غور کیتا، میں ہی ویڈیو چ ویکھ کے غور کیتا دوبارہ۔ باقی شاید کوئی آنڈے اونڈے غلط ہو گئے ہن، فیر اک واری دیکھ لینے آں۔ جیہڑا مین اصل کم اسیں کیتا، آہ ویکھو، ایہنوں اسیں ہلکا جیہا ایداں تاں چکاں گے، ایداں کر کے، تے ایہہ دو آنڈے بطخاں نے تھلے رکھے، ٹھیک اے۔ یعنی جیہڑا 18 دن ہو جان گے، اوہنوں فیر ہلکا جیہا کر کے تھلے کر دیاں گے، کیونکہ کیہڑا روز روز رکھنے آ۔ اک واری چک کے آنڈے تھلے رکھ دینے، جدوں بچے نکل آنے ہیگے نا۔ ہن بچے گرن گے ایتھے، دیہاڑی بچے پئے رہن گے، فیر ایہنوں ہلکا جیہا ایداں تاں چک کے ایہہ چوں بچے کڈھ لیا کراں گے۔ باقی مینوں لگ رہیا کہ جداں میں آہ وی آنڈا پٹھا ہی رکھ دتا۔ ہاں دیکھیا، نہیں، ایہدی سوری، ایہدی ویسے ہی پوزیشن پٹھی اے۔ کئیاں آنڈیاں دا یقین کرو حساب ہی نہیں لگدا کہ چونجھ والا پاسا کیہڑا۔ آہ تیسرا آنڈا اک ہلکا جیہا تڑکیا وا، ایہہ چیک کرو، نظر آ رہیا جی۔ ایہہ میں کہیا رہن دئیے ضائع کرن نوں، تجربہ کردے آں کہ تڑکے آنڈے چوں بچہ نکلدا کہ نہیں نکلدا۔ آہ ویکھو ذرا، کم ہن بہترین ہو گیا نا۔ دو برتن تھلے رکھے، آنڈے پئے آ، تے ایدھر نال ہی دوسری مشین جیہی وی رکھ دینی اے، اوہناں بھاپ وی عین صحیح جائے گی ایہنوں۔ ایہہ لگی ایدھر پھرن۔ اوتھوں ہن بچیاں نوں لے کے آئی اے، تتراں والا لاہیا سیگا ٹرے جیہڑی، تے ساریاں نے دانے ایتھے کھلارے۔ میں کہیا چلو، میں کہیا ایندے چگ لین گے۔ تے لو جی دوستو، اذاناں ہون لگیاں جی، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ دعاواں چ یاد رکھیو۔ ملاں گے نیکسٹ ولاگ۔ ماشاءاللہ رونق لگ گئی اے تے بطخاں دا کچھ کچھ دل لگ گیا۔ باقی ایہہ کہ انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ کوئی دو چار دناں نال اکٹھیاں رہن گیاں تے آہستہ آہستہ ایہناں دا دل ہور لگ جائے گا۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔